کیمرہ مین لاگے آؤ۔ ایہہ ویکھو جناب، کجل پئے دے نیں اکھاں چ تے مونہہ نکوڑا، ایہہ طوطے ورگا نکوڑا اے ایہناں دا۔ ماشاءاللہ کنا خوبصورت۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، سجناں، ساتھیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں دوستو سٹارٹ، ٹھیک اے جی۔ تے اج دا ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے تہاڈے تک ضرور پہنچے۔ ویڈیو مکمل ویکھنی اے، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے، ٹھیک اے دوستو۔ تے ایہہ جناب ساڈیاں جے بھیڈاں ماشاءاللہ، تے اک بکری اے، دو بھیڈاں نیں، کجلی نسل جناب سرگودھے دی، تے خوبصورت ویکھو کنیاں نیں ماشاءاللہ۔ وچ اے ایہدے مٹی تے ایہہ چھان کے نا تے بڑا سپیشل اے ایہہ، کیونکہ ایہہ بھیڈاں اپنیاں نوں پانا اسیں چوکر تے توڑی۔ تے ایہہ ذرا مٹی چھان کے صاف توڑی کر کے فیر اوہناں نوں پانی اے کہ اوہ کھا لین۔ خوش کر۔ سجنو تے میریو مترو، ایہہ اسیں کرن ڈئے آں جناب چوکر توڑی دا گتاوا، کیونکہ ایہہ نا چری نئیں کھاندیاں۔ جیہڑی اسیں مجھاں نوں پان ڈئے آں چری کتر کے، اوہ ایہہ نئیں کھاندیاں۔ تے اس واسطے ایہہ ایہناں نوں پائی دا اے۔ اگے ایہناں نوں باہر چھڈی دا ہوندا سی، ایہہ چگدیاں ہن باہر تے گزارا ہو جاندا رہیا۔ لیکن ہن ہو گئی اے بارش کافی زیادہ، 2-3 دن توں لگاتار ماشاءاللہ بارش ہو رہی اے، اللہ تعالیٰ دی رحمت ہو رہی اے، کیونکہ ساون بھادروں ہو گیا سٹارٹ۔ تے ہن جناب مونجیاں لگن ڈیاں نیں، چاول دی فصل، تے اوہدی وجہ نال نا ہن باہر جگہ ہے نئیں چگن واسطے، ایہناں نوں چارن واسطے، تے اسیں ہن گھر ای ایہناں نوں چوکر توڑی جیہڑی اے نا اوہ لگے آں پان۔ تے انج جناب کر کے نا ایہناں نوں چوکر توڑی دا گتاوا تے اوہ ایہناں نوں پائی دا۔ اوہدے نال ایہہ اے کہ ذرا ایہہ اچھی خوراک اے، خشک خوراک اے تے بہترین اے۔ تے اوہ ایہناں نوں اسیں لگے آں جی پان۔ تے انج کری دا جے جناب چوکر توڑی دا گتاوا۔ تے چوکر جیہڑا نیں ایہہ بڑا پسند کردیاں نیں، شوق نال کھاندیاں نیں۔ ٹھیک اے، پچھ کر۔ لاگے جا کے بنا یار۔ دوروں ای ویکھی جائے گا۔ ساریاں۔ ساریاں نئیں، لاگے جا، بھیڈ دے لاگے جا۔ ایہہ ساڈی ماشاءاللہ بھیڈ اے جی، کجلی بھیڈ اے، سرگودھے دی نسل جی ایہہ ماشاءاللہ۔ تے بڑی سوہنی اے یار، گلابی تے کجل پئے دے نیں اکھاں چ، تے ایہنوں کہندے نیں کجلی نسل۔ کنا خوبصورت مونہہ اے ایہناں دا جناب، ایہہ اکھاں چ کجل پئے دے نیں۔ کیمرہ مین لاگے آؤ۔ ایہہ ویکھو جناب، کجل پئے دے نیں اکھاں چ تے مونہہ نکوڑا، ایہہ طوطے ورگا نکوڑا اے ایہناں دا۔ ماشاءاللہ کنا خوبصورت۔ بس۔ ویکھیا کنے شوق نال کھا رہیاں نیں جی ایہہ چوکر توڑی۔ ایہہ ہرا وی پیا دا، لیکن ہرے نوں اینا پسند نہیں کردیاں۔ چوکر توڑی نوں زیادہ پسند کردیاں نیں۔ خشک خوراک ہے نیں تے مزیدار۔ ایس سائیڈ تے۔ ایہہ جناب خوبصورت پٹھ جناب۔ تے ایہہ جناب اسیں سیل کرن ڈئے آں، یعنی کہ سیل تے لائی دیاں نیں ایس ٹائم۔ تے اسیں ایہہ سیل کر چھڈنیاں نیں۔ تے ایہہ ویکھو جناب بھیڈ ہے، ایہہ 2 مہینیاں دی گبھن ہے ماشاءاللہ۔ کیمرہ مین لاگے آؤ ذرا۔ ایہہ ویکھو جناب، کنی خوبصورت ہے بھیڈ ماشاءاللہ، گلابی گلابی جناب نسل تے کجل پئے دے، اکھاں چ کاجل پئے دے نیں تے تاں ایہنوں کہندے نیں کجلی، سرگودھے دی نسل جناب۔ تے ویکھ لو کنی خوبصورت ہے۔ ایدھر نوں آؤ کیمرہ مین، وکھاؤ ذرا بھیڈ۔ ایہہ جناب بھیڈ ہے ساڈی۔ ایس ٹائم نا اوہ ہن چوکر توڑی کہندی ہے جی میں کھانی ہے، تے جناب بھکھ لگی وی ہے اوہنوں تے بہت شوق نال کھاندی ہے۔ تے ایہہ جناب بکری ہے ساڈی۔ ایہہ بکری جے، ایہدا اک لیلا ہے۔ کتھے گیا ای لیلا؟ اوہ لیلا وی چیک کراؤ کیمرہ مین ذرا۔ ایہہ جناب بکری دا لیلا ہے تے ایہہ چاروں جانور جیہڑے نیں نا اسیں سیل تے لائے دے نیں تے سیل کر رہے آں۔ تے ایہہ جناب، ایہہ ساڈی ڈیمانڈ ہے 1,10,000 روپیہ ساڈی ڈیمانڈ ہے سارے جانوراں دی۔ اسیں سارے جانور کرنے نیں سیل۔ تے جس کسے نوں دوست نوں چاہیدے ہون جناب، تے اوہ ساڈے نال واٹس ایپ تے رابطہ کر سکدا ہے۔ اوہنوں جناب اوتھے ڈلیوری پہنچاواں گے انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، 1,10,000 ڈیمانڈ جے ساڈی۔ تے نا اک بھیڈ جیہڑی ہے نا اوہ 2 مہینیاں دی گبھن ہے، تے اک جناب پٹھ ہے، اک بکری جیہڑی ہے نا اوہدے پچھے لیلا ہے۔ ایہہ چاروں ہی جانور اسیں جناب سیل تے لائے دے نیں تے 1,10,000 ساڈی ڈیمانڈ ہے۔ جیہڑے وی دوست نوں چاہیدا ہوئے جناب، ایہہ جناب مال، کجلیاں بھیڈاں سوہنیاں جناب، تے اوہ جناب رابطہ کر سکدا ساڈے نمبر تے۔ اسیں جیہڑا نا مینشن کر دینے آں، اپنا لکھا دینے آں تہانوں، 0300 4134704۔ ایہہ ساڈا واٹس ایپ نمبر ہے، واٹس ایپ نمبر ہے، ایہدے تے تسیں رابطہ کر لیو۔ تے مزید جناب واٹس ایپ تے رابطہ کر کے نا مزید جیہڑی انفارمیشن لینی ہے تسیں لے سکدے ہو۔ ٹھیک ہے دوستو، تے ایہہ جناب ڈلیوری اسیں تہانوں پہنچاواں گے۔ خوبصورت جانور جیہڑے نیں، ایہہ اسیں سیل تے لا چھڈے نیں تے ماشاءاللہ سوہنے جانور نیں، ایہہ ویکھ ہی رہے ہو تسیں ویڈیو دے وچ۔ تے ایہہ اک لیلا جے چھوٹا جیہا کالا، ماشاءاللہ کالا سیاہ رنگ جے ایہدا، خوبصورت لیلا ہے۔ ٹھیک ہے جی، تے ایہہ بکری دا لیلا جی۔ ٹھیک ہے دوستو۔ شاہ، شاہ، شاہ۔ لو جناب، ایہہ جے مجھ ساڈی سوہنی جناب، ماشاءاللہ مجھ ہے۔ چیک کراؤ جی کیمرہ مین۔ پی لے پانی۔ تے دوستو، اج دی ویڈیو ایتھے ہی اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی، کمنٹ کر کے ضرور دسنا۔ تے اگلی ویڈیو چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی ہے سیوا، نماز ضرور پڑھنی ہے۔ تے جناب، دعاواں چ سانوں وی رکھنا ہے یاد۔ تہاڈیاں دعاواں دی، سپورٹ دی، تعاون دی بہت ضرورت ہے سجنو۔ ٹھیک ہے، فیر انشاءاللہ ہوئے گی ملاقات اگلی ولاگ دے وچ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، فیر اللہ حافظ، السلام علیکم۔